او میرے نال آو تے جڑے گناہگار یا ایک گناہ بھی جدے پلے واپس چلے جاؤ توجہ رکھنا بڑی مہربانی جناب دی توجہ رکھنا اللہ دے نبی موسیٰ کلیم اللہ علیہ السلام نے جدو ایک اعلان فرمایا حاجی صاحب قوم ساری واپسی ٹر پئی سارے پیشہ نو مڑ پئے سارے پیشہ کیوں نبی اللہ فرمایا سی میرے نال او آوے جنہیں کدی کوئی گناہ بھی نہیں کیتا جدو ساری قوم واپس ٹر پئی ایک بندہ قربان جاواں جی دی ایک اگ ہے تے ایک ہے کوئی نہ او موسیٰ کلیم اللہ علیہ السلام دے مگر نبی اللہ نے فرمایا تینوں گل سمجھ نہیں آئی موسیٰ کہہ جی آئیے آپ نے فرمایا میں پھر کہندہ پیا میرے نال صرف وہ بندہ آوے جنہیں زندگی ایک گناہ بھی نہ کیتا ہوئے موسیٰ کہہ جی بالکل میں تواڈی گل سمجھ گیا ہاں فرمایا پھر تیرا کی خیال ہے آندھا اللہ دے نبی میں تواڈے نال ہی جانا ہے اللہ دے نبی موسیٰ کلیم اللہ علیہ السلام نو کہنے لگا ہاں نبی اللہ فرمایا کیا تو کدی کوئی گناہ نہیں کیتا وہ کہنے لگا جی بالکل میں یاد نہیں کہ میں کدی کوئی گناہ کیتا ہوئے تے ایک گناہ میں کیتا سی میں تواڈے سامنے بیان کرن لگا ماں اگر وہ گناہ میرے ذمہ ہے تے میں واپس تر جانا اگر وہ میرا گناہ نہیں دیا تے تواڈے نال تر جانا ماں اللہ دے نبی فرمایا بیان کر کی گناہ کیتے ہی جناب دی توجہ دا طالبہ وہ بندہ کہنے لگا نبی اللہ میں ایک راستے تو گزر رہا سا میں جاندیا ایک گھر دے اندر جھاتی ماری جھان کے ویکھیا وہ بھی ایک اکھ نال میں جھان کے ویکھیا یعنی جھاتی ماری ہونا دے گھر دے اندر جدو میں جھاتی ماری تے پیشہ مڑیا میرے ضمیر نے ملامت کی تھی میں اپنے آپ نو آکھیا چنگا کم نو کیتا بھیڑا کم کیتے ایک کم تو بھیڑا کیتا ہے بڑا گناہ کیتے ہی کسے دے گھر میں جھاتیاں نہیں ماری تھیاں میرے دل وچ خوف خدا پیدا ہویا میں اپنی آنکھ کٹ کے تے سٹ دیتی میں اپنی آنکھ کٹ کے اللہ دے نبی ہون میں نو دسو جے اے میرا گناہ ہے بے باقی تے میں واپس تر جانا اگر گناہ نہیں تے میں تواڈے نال تر جانا اللہ دے نبی موسیٰ کلیم اللہ علیہ السلام گل سن کے بڑے حیران ہوئے نبی اللہ نے فرمایا بڑے عجیب بندہ ہے ایڈا پاک متقی تے پرہیزگار بندہ ہے پوری زندگی دے اندر ایک ہی گناہ کیتا ہے اس گناہ دی پھر معافی بھی ایک منگی ہے جی میں منگن دا حق کے پوری زندگی دے اندر یاسر بھائی ایک ہی گناہ کیتا ہے ایک آنکھ نال جھاتی ماری ہے اس آنکھ موئی کٹ کے بار سٹ دیتا ہے اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا آجا میرے نال جدو موسیٰ کلیم نبی لے کے پہاڑ دی چوٹی تے چلے گئے آج کر کے ہاتھ چکے نبی موسیٰ کلیم نے نال اس بندے نے جی دی ایک آنکھ ہے تے ایک ہونا دعا جدوں دعا کی تھی تے بارش نادل ہو گئی آنے او بندے جنہ دے دل وچ خوف خدا آنے او بندے جنہ دے دل وچ اس مالک دا ڈر سی اسا توں تے میں جنہیں سراپے گندہ ہے ہی گندہ ساڑھے پلے تے نیکی علی ہے ہی کوئی نہ گل اسی سراپا گندوں کے اسا گلی بچوں گزریے ساڑھی کوشش ہوندی ہے جے دروازہ بند بھی ہوئے تے سراخ بچوں میں چلو جھاتی تے وردے بازار جائیے تے ساڑھیاں نگاہ کنیاں کو پاک ہوندیاں نے تسا یا میں ویکھیے تے صحیح اسا کی کرنے ہیں او سونے ہیں جنہ دے دل وچ خوف خدا ہوندے او تے جسم دا او حصہ اپنے جسم دار دین ہی نہیں دین دے جیڑا اس مالک دی نافرمانی کر چھوڑ دائے اکھ کٹ کے سٹ دیتی ہے تو پھر آجا پھر وہ تیرا گناہ ہی نہیں رہا
وقت بھی ختم ہو گیا ہے تو ماشاءاللہ تسی ساری تشریف لائے ہو تقریباً ایک باری ذوق نال فرماؤ ہاں سبحان اللہ۔ میری بھی طبیعت کافی خراب ہے، زکام لگا ہے، تو میری بولن تو محسوس کر رہے ہو 3-4 دن تو تسی ماشاءاللہ ثواب دی نیت ہے، میرے کہنے دے صرف نہیں مجبور نہ میں یہ نہ سمجھائے بس آنو مجبور کر رہا نکاری، یعنی ثواب دی نیت ایک باری سبحان اللہ فرما لو، ذوق نہ اچھی سبحان اللہ۔ تا کر کے قربان جانا رفع رومی کشمیر محبت امام بولے آپ فرما دینے صدا نہ باغی اوے بول بول بولے تے صدا نہ باغے بہاران صدا نہ ماپے نہ حسن جوانی ات صدا نہ صحبت یاران۔ آؤ میں قربان جاواں حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا دور مبارک، ایک نوجوان فاروق اعظم دے دور دے اندر ہے، گل بڑی توجہ نال سنن والی ہے، نوجوان ہے جڑا ہر روز عشاء دی نماز پڑھ کے اپنے باپ دے گھر اپنے باپ دی خدمت کرن واسطے جاندا ہے، راستے دے اندر ایک نوجوان تے خوبصورت لڑکی جڑی اس نوجوان نو تنگ کر دیئے، میں نوے تنگ پہ کر دائے، او نوجوان نو تنگ کر دیئے، انہوں چھیڑ دیئے، اپنے بل متوجہ کر دیئے، لیکن نوجوان خوف خدا دی وجہ تو ان دے لو بندہ ہی نہیں گزر جاندہ ہے، او دے لو بندہ ہی نہیں۔ ایک دن ہویا کی شیطان نے ورگ لا لیا، او نوجوان عشاء دی نماز پڑھی تے جان لگا، اپنے باپ دے گھر باپ دی خدمت واسطے جا رہے ہیں، راستے دے اندر او نوجوان لڑکی کھڑی ہے، او نوجوان لڑکی جدوں کھڑی ہے انہیں حسب معمول انہوں چھیڑے آتے ہلایا، انہیں شیطان نے برگ لایا، او دے نال برائی واسطے ٹر پیا، جدوں تھوڑا دیا چلیا او دے دل وچ خوف خدا پیدا ہو گیا۔ کیڑے پاسے ٹر پیا ہے؟ آخرت دی فکر پیدا ہوئی، قبر دا حشر دا قیامت دا دن یاد آیا اس نوجوان تے ہویا کی او نوجوان انج تڑپیا زمین تے ڈگ گیا تے تڑپدا بے ہوش ہو گیا۔ ادوں دا باپ جن دی خدمت کرنا آستے روز جاندہ سی، انہیں ویکھیا بھی ٹائم بڑا ہو گیا تے اجے تک آیا نہیں منڈا، وہ اپنے بیٹے دی تلاش وچ نکلیا، تلاش کردیاں اس جگہ تے اس مقام تے آیا جتھے او دا بیٹا پیا سی بے ہوش ہو کے۔ انہیں لوگاں دی مدد نال انہوں اٹھایا تے گھر لے کے چلا گیا۔ انہوں بڑی دیر تو بعد جب ہوش آیا تے باپ نے پوچھا بھی تیرے نال ہویا کیے تیرے نال؟ انہیں پھر اونا واقعہ درایا، پچھلا واقعہ پھر درایا، جدوں پچھلا واقعہ پھر درایا نا تو پھر دل چ خوف خدا پیدا ہویا تے او گش کھا کے زمین تے گر گیا تے روح پرواز کر گئی، او دا انتقال ہو گیا۔ او دے باپ نے راتوں رات ہی غسل کفن دے کے نماز جنازہ پڑھا کے تے دفن کر دیتا۔ جدوں صبح دا وقت ہویا تے امیر المومنین حضرت فاروق اعظم نو پتہ لگا او نوجوان دا انتقال ہو گیا ہے جڑا بڑا متقی پرہیزگار تے عبادت گزار سی، جدی عبادت تے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نو بھی تعجب سی کہ انہا عبادت گزارے۔ جدوں فاروق اعظم نو پتہ لگا نا دن دے ٹائم تے فاروق اعظم او دے باپ کو تعزیت واسطے آئے،
حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے باپ نو کہن لگے بڑا متقی سی، اے بڑا پرہیزگار تے بڑا ہی نیک صالح مونڈا سی، جدا بھی سال ہو گیا مینو افسوس اس گل دا تساں رات مینو اطلاع کیوں نہیں دیتی؟ اگر تساں مینو رات نو دس دے میں دے جنازے وچ شرکت کر لیندا۔ او دا باپ بول کے کہن لگا یا امیر المومنین تواڈے آرام دا لحاظ کردیاں خیال کردیاں اطلاع نہیں دیتی۔ حضرت سیدنا امیر المومنین عمر فاروق نے فرمایا چلو کوئی گل نہیں، ہن مینوں ذرا اس نوجوان دی قبر تے لے چلو، اس نوجوان دی قبر تے لے چلو۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اس نوجوان دی قبر تے جدوں لے کے گئے، عمر پاک نے دی قبر دے اتے کھلو کے سورہ رحمان دی اے آیت تلاوت کی تھی، والی من خاف مقام ربی جنتان۔ اللہ فرماندہ ہے جڑا میرے تو ڈرے میں دو جنتا تا فرمانا۔ جدوں حضرت عمر پاک کے آیت او دی قبر دے جا کے کھڑیاں کے پڑھی، اے آیت پڑھی، او دو جوان اپنی قبر چوں اچھی آواز نہ بولیا۔ نوجوان اپنی قبر چوں اچھی آواز نہ بول کے اندھا یا امیر المومنین آج اللہ نے منو دو جنتا عطا فرمایا دے۔ قبر چوں بول کے اندھا امیر المومنین اللہ نے مینوں دو جنتا عطا فرمایا دے۔ میں عرض کر رہا سی جڑا اس مالک کولوں ڈر جاندا ہے، اس مالک کولوں ڈر جاندا ہے، خدا دی قسم اٹھا کے کہنا اوہی کامیاب ہو جاندا ہے، کامیاب ہو جاندا ہے۔ حضرت کعب احبار رضی اللہ تعالیٰ عنہ تو مرویے نوجوانوں مہربانی توجہ کریا دے، اس نوجوان دی گل کی تھی، ایک گل بھی نال سنا دیا۔ حضرت کعب احبار آپ تو مرویے اللہ تعالیٰ نے سبز موتیاں دا ایک محل بنایا ہے، اس محل دے اندر اللہ نے 70,000 گھر بنائے نے، ہر گھر دے اندر اللہ نے 70,000 کمرے بنائے نے۔ او محل اللہ انہوں عطا فرمائے گا جدے سامنے حرام پیش کیتا جاوے تے محض اس مالک دے خوف تو حرام تو منہ موڑ لوے اللہ انہوں محل عطا فرما چھڑنا ہے۔ اللہ انعام بھی رکھے 70,000 محلے، ایدہ محلے 70,000 گھر، ہر گھر وچ 70,000 کمرے۔ فرمایا او محل اللہ انہوں عطا کرنا ہے جدے سامنے حرام پیش کیتا گیا تے انہیں محض خوف خدا دی وجہ تو حرام دے قریب نہیں گیا۔ فرمایا اللہ انہوں او محل عطا فرمائے گا، اللہ انہوں اچھی بولو ذرا، اللہ انہوں او محل عطا فرمائے گا۔ میرا ساری گفتگو دا لبے لبابے بے کامیاب ہوئے جڑا ڈر جائے، جڑا اوچی بولو جڑا ڈر جائے۔ آخری گل کر لگا توجہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو مخاطب ہو کے فرما رہے سان، توجہ ہے نا؟ بولو پھر ایک باری ذوق نال سبحان اللہ۔ میں قربان جاواں میرے آقا مدنی لجپال صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو مخاطب ہو کے فرماندے سان، غلاموں اللہ سونا اپنے بندیاں تے اللہ آپ فرماندہ ہے
میں دو خوف جمع نہیں کرانگا نہ میں دو امن جمع کرانگا جنہی جیڑا بندہ اس دنیا تے میرے تو بے خوف روے گا قیامت دے دن انہوں خوف اچ مبتلا کر دیاں گا اس دنیا تے جیڑا بندہ میرے کلو ڈرے گا قیامت دے دن انہوں میں امن اچ رکھاں گا یہ ایتھے بے خوف رانی نا بے خوف تے پھر اگا امن نہیں اگا خوف ہے تے جے ایتھے رہنی نا خوف اچھے تے پھر اگاں امن ہے اے تون ویکھ لائے جے ایتھے خوف اس مالک دا رکھے گا تے اگاں امن ہے تے جے ایتھے بے خوف روے گا تے پھر اگاں امن ممکن ہی نہیں کیونکہ محبوب خدا نے فرما دیتا ہے رسول خدا نے فرما دیتا ہے مینو حیرانگی ہوندی ہے اونا بندیاں تے جڑے محراب و منبر دے وارث ہون دے باوجود اس گل تے زور دیندے نے بے ڈریا نہ کرو ڈریا اوہ انبیاء کرام علیہ السلام آئے تے ڈراندے رہے صحابہ ڈردے رہے تے ڈراندے رہے ولی اللہ ڈردے رہے تے ایک کڑی عجیب قوم اٹھ پئی ہے جڑی آندھی ہے نہ ڈریا کرو رسول اللہ فرمایا اللہ فرماندہ ہے جیڑا ایتھے نہ ڈریا انہوں میں اگاں ڈرانا ہے اللہ فرماندہ ہے تے جیڑا ایتھے ڈریا انہوں میں اگاں ڈرانا نہیں انہوں میں اگاں انعام عطا فرمانا ہے یا رسول اللہ فرماندے نے بھئی ڈرو تے اے لوگیاں دے ڈرن دی لوڑ کوئی نہیں اور رسول اللہ دی منی ہے کہ انہاں دی منی ہے میں تو انہوں سچی گل دستا پیا جے جس ایتھے نہیں نہ ڈرنا ہوں دے آستے اگاں ڈاری ڈارے تے جن نے ایتھے ڈر جانا ہے او دے آستے پھر اگاں ڈر نہیں اگاں پھر اللہ نے او دے آستے جنت بنائی ہے اللہ سونا سانو ڈرن دی توفیق عطا فرمائے نبی پاک دے صحابی ابو بکر صدیق پتہ کیا اندے ساتھ آپ نے ویکھیا ایک پرندہ درخت تے بیٹھا تے حضرت فاروق حضرت ابو بکر صدیق پرندے نو مخاطب ہو کہندے نے کاش میں پرندہ ہوندا کیوں کہ پرندہ تے عذاب ہے اے دے کولو حساب نہیں لیا جانا عمر فاروق زمین تو تنکا اٹھا کے نا تے اس تیلے نو مخاطب ہو کے فرماندے سان کاش میں ایک تنکا ہوندا تاکہ میرے کولو حساب نہ لیا جاندا حضرت عثمان نے ذوالنورین کسے قبر نو ویندے سان تے انہا روندے سان ذوالنورین کہ آپ دی داڑھی مبارک تار ہو جاندی سی اچھا ذوالنورین ہو کے روندے نے عدل دے بادشاہ ہو کے فاروق اعظم روندے نے صداقت دا تاجدار ہو کے صدیق روندہ ہے تے تیرے کل کی بلائیں بجڑی تو قبر جانی ہے تے جا کے بخانی ہے تے فرشتے آنکھنا پناٹ جو پیشے ہو جو اوہ انہوں نہ لایا دے بس انہوں جنت چکل دے ہو کوئی انج دی شاہ ہے تیرے کو اور بولو تے صحیح تے جے تیرے کل نہیں تے پھر ویکھنا جنہ نو رسول اللہ فرمایا بھی جنتی نے اور روندے نے تے جنہ دے پلے نیکی ہے ہی کوئی نہ او اندھا سانو ڈاری کوئی نہیں سانو خوف ہی کوئی نہیں خوف رکھیں گا تے کامیاب ہوئیں گا اگاں جا کے نجات پائیں گا وقت ختم ہو گیا ہے